اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فاتقوا النار التي وقودها الناس والحجارہ آمنت باللہ صدق اللہ العظیم۔ حدیث پاک دے اندر آندا ہے حضرت عیسیٰ ابن مریم علیہ السلام آپ ایک دفعہ سفر تے گئے تو آپ ایک بستی دے کولو گزرے۔ اس بستی دے قریب ایک پہاڑ سی، اس پہاڑ دے وچوں رون دی آواز آ رہی سی، گلیا زاری دی آواز آ رہی سی کہ جس طرح کوئی کسے دے غم دے اندر روندا ہے اس طرح دی آواز آ رہی سی۔ تو حضرت عیسیٰ علیہ السلام نے انہاں لوگاں نو بلایا، انہاں لوگاں نو بلا کے انہاں دے کولوں پوچھیا کہ آ جڑی رون دی آواز آ رہی ہے یہ کس دی ہے؟ تو اس قوم نے جواب دیتا، اے نبی اللہ، اسی جدوں دے اس بستی دے اندر آباد ہاں، یہ آواز ادوں دی آ رہی ہے اس پہاڑ دے وچوں رون دی آواز آندی ہے۔ تو حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی کہ یا رب العالمین، اس پہاڑ نو اذن دیو، میں اس دے نال گفتگو کرنا چاہنا۔ تو روایت دے اندر آندا ہے اللہ تبارک و تعالی دی ذات نے اس پہاڑ نو اذن دیتا۔ اس پہاڑ نے حضرت عیسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کردا ہے، اے نبی اللہ، تانوں میرے نال کی حاجت ہے؟ تو حضرت عیسیٰ علیہ السلام اس پہاڑ نو مخاطب ہو کے فرمایا کہ میں تیرے اندروں رون دی آواز سن رہا، تو کس وجہ تو رو رہا ہے، تینوں کی غم ہے؟ تو اس پہاڑ نے قرآن کریم دی آیت مقدسہ پڑھی، فاتقوا النار التي وقودها الناس والحجارہ، کہ ڈرو اس آگ سے جس کا ایندھن آدمی اور پتھر ہیں۔ تو پہاڑ عرض کرنے لگا کہ اے نبی اللہ، میں قرآن کریم دی جدو آیت مقدسہ سنیے میں ادوں دا اس غم دے اندر رو رہا کہ میں او پہاڑا جس دے وچوں لوگ پتھر تراش تراش کے بت بنا دے نے اور انہاں بتاں دی پوجا کردے نے، انہاں دے سامنے سجدہ کردے نے، اپنے رب نو چھڈ کے پتھراں نو سجدہ کردے نے، پتھراں دی پوجا کردے نے۔ میں اس غم دے نال رو رہا کہ اللہ تبارک و تعالی نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا ہے کہ اس اگ تو ڈرو جس دا ایندھن آدمی اور پتھر نے۔ میں اللہ دے عذاب تو ڈر رہا کہ اللہ تبارک و تعالی دی ذات مینوں بھی جہنم دے اندر نہ پھینک دے۔ تو پھر اللہ تبارک و تعالی نے حضرت عیسیٰ علیہ السلام دی طرف وحی بھیجی اور فرمایا کہ اے نبی اللہ، اس پتھر نو میری طرف بشارت دے دیو کہ اللہ تبارک و تعالی نے تینوں خوف خدا دی وجہ تو رون تو اللہ تبارک و تعالی نے تینوں جہنم تو پناہ دے دیتی ہے۔ اللہ تبارک و تعالی دی ذات فرما دیے کہ تینوں جہنم دے اندر نہیں پھینک دے۔ تو جدو اے بشارت دیتی تو پہاڑ پھر زارو قطار رون لگ پیا۔ تو پھر حضرت عیسیٰ علیہ السلام نے پوچھا ہن رون دی کی وجہ ہے؟ تو پھر او پہاڑ انہاں لوگاں نو مخاطب ہو کے کہنے لگا کہ اے لوگو، میں پہاڑ ہاں، تسی انسان ہو، تسی گناہ بھی کر دیو، لیکن پھر بھی تسی اللہ تبارک و تعالی دی ذات دے کولو ڈر دے نہیں، اس دی ذات دے کولو ڈر کے روندے نہیں، اس دی ذات دے کولو پناہ نہیں مانگ دے۔ اے لوگو، اللہ تبارک و تعالی دی ذات دے کولو ڈرو، اس دی ذات دے کولو ڈر کے اس دی پناہ منگو، کیونکہ قیامت دا والا جڑا دن ہے وہ بڑا سخت ہے، اور اللہ تبارک و تعالی نے انساناں دے واسطے جڑی اگ تے آر کیتی ہے
وہ بہت ہی سخت ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے اس پہاڑ دی گل سنی اور پھر فرمایا پہاڑ نے کہ اے لوگو اللہ تبارک و تعالیٰ دی بندگی کرو، گناہاں تو توبہ کرو۔ جدو تسی گناہاں تو توبہ کرو گے اللہ تبارک و تعالیٰ دی ذات پھر تانوں جنت عطا فرمائے گی۔ اور پھر ایک دوسری حدیث مبارکہ دے اندر آندا ہے اللہ دے پاک محبوب علیہ السلام ایک ندی تے وضو فرما رہے سن تو ابو جیل دا بیٹا اکرمہ بن ابو جیل آیا، آ کے کہنے لگا کہ اے محمد بن عبداللہ اگر تسی واقعہ ہی نبی ہو اور سامنے جڑا پتھر ہے انہوں اپنے کول بلاؤ۔ تو حدیث طیبہ دے اندر آندا ہے اللہ دے پاک محبوب علیہ السلام نے اکرمہ بن ابو جیل نو فرمایا کہ جا اس پتھر نو جا کے میرا پیغام دے کہ تینوں اللہ دا نبی بلا رہا ہے۔ تو اکرمہ بن ابو جیل نے جدو جا کے اس پتھر نو پیغام دیتا کہ تینوں اللہ دا نبی بلا رہا ہے تو حدیث مبارکہ دے اندر آندا ہے وہ پتھر اس ندی دے اوپر تیردا ہویا اللہ دے پاک محبوب علیہ السلام تے درود و سلام پڑھدا میرے نبی دی بارگاہ دے اندر آیا۔ اور پھر ایک اور حدیث مبارکہ دے اندر آندا ہے اللہ دے پاک محبوب علیہ السلام سفر تے جا رہے سن تو ایک پتھر دے وچوں رون دی آواز سنی تو صحابہ اکرام نے پوچھا کہ یا رسول اللہ رون دی آواز کیسی ہے؟ تو اللہ تبارک و تعالیٰ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ اس فلاں پتھر دے وچوں آواز آندی ہے، یہ پتھر خوف خدا دی وجہ تو روندا ہے۔ اور پھر حضور نے فرمایا کہ میں اس پتھر نو جاننا ہاں، اے میرے نبوت تو پہلے بھی اے پتھر میرے اتے درود و سلام پڑھدا سی، اج بھی اے پتھر میرے اتے درود و سلام پڑھدا ہے اور خوف خدا دی وجہ تو روندا ہے۔ تو دوستان محترم پتھراں دے متعلق بہت زیادہ حدیث مبارکہ نے کہ اللہ دے پاک محبوب علیہ السلام دے کردو جدوں ابو جیل نے آپ پتھریاں دے مٹھی دے اندر پتھریاں لے کے آیا، کینکریاں لے کے آیا، آ کے کہنے لگا کہ اے محمد بن عبداللہ اگر تو واقعہ ہی اللہ دا نبی ہیں تو دس میری مٹھی دے اندر کی ہے؟ تو اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اے ابو جیل میں بولا یا تیری مٹھ والی چیز بولے؟ تو حدیث پاک دے اندر آندا ہے ابو جیل کہنے لگا کہ میری مٹھ والی چیز بولے۔ تو اللہ دے پاک محبوب علیہ السلام نے جدو انہاں پتھراں دی طرف اشارہ کیتا تے او پتھر اللہ تبارک و تعالیٰ دے پاک محبوب علیہ السلام دا کلمہ پڑھ کے انہاں نے سنایا۔ تو دوستان محترم حضرت عیسیٰ علیہ السلام دے دور مبارکہ دے اندر بھی اس پہاڑ دے وچوں خوف خدا دی وجہ تو رون دی آواز آئی اور اے انسان تو کنا غافل ہے کہ تو اپنے رب دی ذات تو کیوں نہیں خوف کھاندا؟ قرآن کریم دے اندر اللہ دی ذات نے ارشاد فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم کہ اے انسان کس چیز نے تینوں دھوکے دے اندر رکھیا ہے کہ تیرا رب بڑا کریم ہے، بڑا غفور الرحیم ہے، اور تو اپنے اس رب دے کولو ڈر جا جس رب نے تینوں پیدا کیتا ہے۔ حدیث پاک دے اندر آندا ہے اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا جڑا انسان اللہ دی ذات دے کولو ڈریا اور ڈر کے اس دی اکھ دے وچوں آنسو آیا اور اس آنسو دے نال اس دا ایک وال تر ہو گیا تو اللہ تبارک و تعالیٰ دی ذات اس انسان دے سارے گناہ معاف فرما کے اللہ تبارک و تعالیٰ اس نو جنت عطا فرما دے۔